نواں جد میرا ہویا جی ویاہ سی، اک پل ووہٹی دا میں کھاندا نہیں وساہ سی۔ نواں نواں جد میرا ہویا جی ویاہ سی، اک پل ووہٹی دا میں کھاندا نہیں وساہ سی۔ اوہ وی سی ہر ویلے جی جی کردی، بڑی تابعدار سی سارے اوہ گھر دی۔ اوہ وی سی ہر ویلے جی جی کردی، بڑی تابعدار سی سارے اوہ گھر دی۔ سارے کورے سکھ دے مہینے لنگھے دو سی، اوہنوں کسے گل دی لگی ہوئی لو سی۔ سارے کورے سکھ دے مہینے لنگھے دو سی، اوہنوں کسے گل دی لگی ہوئی لو سی۔ اک دن ادھی راتی ستی پئی اٹھ پئی، دل والی گل اوہدے منہ وچوں پھٹ پئی۔ اک دن ادھی راتی ستی پئی اٹھ پئی، دل والی گل اوہدے منہ وچوں پھٹ پئی۔ کہن لگی، دس مینوں کدوں ہونا وکھ وے، پوری نہیں پینی توں کمائیاں کریں لکھ وے۔ کہن لگی، دس مینوں کدوں ہونا وکھ وے، پوری نہیں پینی توں کمائیاں کریں لکھ وے۔ میری من پا دے رولا اج ہی سویر نوں، ونڈ لئیے آپاں کولی چھنی تے چنگیر نوں۔ ونڈ لئیے آپاں کولی چھنی تے چنگیر نوں۔ بڑے ہی پیار نال دتا میں جواب جی، انج دے نہ پٹھے سدھے ویکھو تسی خواب جی۔ بڑے ہی پیار نال دتا میں جواب جی، انج دے نہ پٹھے سدھے ویکھو تسی خواب جی۔ نویں نویں شادی ہجے کریے نہ ونڈ جی، بلا وجہ ماپیاں نوں کریے نہ کنڈ جی۔ نویں نویں شادی ہجے کریے نہ ونڈ جی، بلا وجہ ماپیاں نوں کریے نہ کنڈ جی۔ ہجے نکے ویر دا ویاہ ہو لین دے، تیری مہربانی کوئی 4 سال پین دے۔ ہجے نکے ویر دا ویاہ ہو لین دے، تیری مہربانی کوئی 4 سال پین دے۔ چپ جہی وٹ گئی، بہانہ رہی لبھ سی، دوجے دن ہی اوہنے کھڑا کر دتا یب سی۔ چپ جہی وٹ گئی، بہانہ رہی لبھ سی، دوجے دن ہی اوہنے کھڑا کر دتا یب سی۔ کہندی سی، تویز تیری ماں مینوں پائے نیں، رت دے کچھٹے اج میرے اتے آئے نیں۔ کہندی سی، تویز تیری ماں مینوں پائے نیں، رت دے کچھٹے اج میرے اتے آئے نیں۔ میری منو جائیے میرے پیکیاں دے چک وے، لاؤنی آں ایہو جیہے گھر نوں میں اگ وے۔ تسی بھاویں نہ منو، مینوں ہویا پک وے، میری منو جائیے میرے پیکیاں تے چک وے۔ جے نہ گیوں تے میں جانا کلی وگ وے، لاؤنی آں ایہو جیہے گھر نوں میں اگ وے۔ جے نہ گیوں تے میں جانا کلی وگ وے، لاؤنی آں ایہو جیہے گھر نوں میں اگ وے۔ دوجے دن ہی چوری پیکیاں تے نس گئی، سوچاں دے شکنجیاں چ جان میری پھس گئی۔ دوجے دن ہی چوری پیکیاں تے نس گئی، سوچاں دے شکنجیاں چ جان میری پھس گئی۔ دسو اس گل وچ میرا کی قصور سی، بلا وجہ میرے کولوں ٹر گئی اوہ دور سی۔ دسو اس گل وچ میرا کی قصور سی، بلا وجہ میرے کولوں ٹر گئی اوہ دور سی۔ نذیر سدھا سادہ تے اوہ بڑی ہی چلاک سی، مینوں تے قسمیں سمجھدی مذاق سی۔